رہے حضور دا ترانہ سارے مل کے پڑھ لو. لجپال نبی میرا کملی والا من ٹھار ویے غم ویے من ٹھار ویے غم اے من ٹھار ویے غم خار ویے من ٹھار ویے غم. اللہ دے خزانے دا سونا مالک ویے مختار ویے. اللہ دے خزانے دا سونا مالک ویے مختار. آج لوگی قرآن پڑھ کے دس دے نے بھولے پالے لوگاں اہل علم نہ گل نہیں کر دے. بھولے پال لوگ لب دے نے انہوں نے آندے نے قرآن آندہ اندی خزائن اللہ ولا عالم الغیب. میرے کل خزانے بھی کوئی نہیں جے نبی پاک نے آپ آکھے ہے. میرے کل خزانے بھی نہیں جے میں غیب بھی نہیں جاندا. میرے کل خزانے بھی نہیں. راتی میرے کو فون آیا سی ننکانہ صاحب تو جی ایس آیت دا مفہوم کی بند ہے. میں کہ انہوں پڑھو اچھے طریقے نال. کس طرح؟ میں کہ جی پڑھو انہوں کہ جدو سرکار نے فرمایا ہے اگے کون سن حضور دا خطاب کنہ نالے سرکار کنہ نو فرما رہے سن. چپ. میں کہ میں دسنا داتا صاحب دے قدم چوم کے غوث اعظم دا نام دا ترانہ پڑھ کے میں دسنا ماں حضور سلطان العاشقین قبلہ ہمدم صاحب رحمت اللہ علیہ دے قدمہ چ بہ کے پڑے ویاں تے پلے ویاں میں دسنا ماں اے کیویں. میں کہا اے دا مفہوم ہے کہ جدو سرکار نے خطاب کیتا ہے نا میں خزانے میرے کول کوئی نہیں جے میں غیب نہیں جاندا. پڑھو قرآن دی تفسیر. سامنے سن کافر مشرکین مکہ حضور دے خون دے پیاسے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دشمن سامنے سن. انہاں دے سوال ہی عجیب عجیب سن. جے تو سچا نبی ہے تے پھر سانو وہا تیرے کول خزانے. جے تو سچا نبی ہے تے 10 جنت محل کنے ہون گے. جے تو سچا نبی اس طرح دیاں انہاں گلاں کیتیاں. رب نے فرمایا سونیا چھڈ نہ چولاں نو اے مدینے دے لاڑیا چھاڑے چول دے جان چٹھاں زمانے دیاں جھوٹاں کسے تھاں دیاں چھڈ. کملی والے ایک کوئی جواب دے دے کہ میں خزانے میرے کول کوئی نہیں تے میں غیب بھی نہیں جاندا. سامنے کافر نے تے حکم اے آ گیا. سامنے کافر نے تے حکم اے آ گیا. اگے اللہ نے فرمایا وما آتاکم الرسول میرا رسول جو دے وے او لے لو. رسول نے دیتا ہے کہ نہیں جناب جابر نے؟ بولو. کھجوراں فرماندے نے میرے گھر دا گزارا نہیں سی ہو سکدا تے قرض خواہاں نو کیویں دیندا. ہن کوئی جناب جابر نو پوچھے رضی اللہ تعالیٰ عنہ کیا سرکار کچھ عطا کر سکدے نے؟ حضور کول اختیار ہے سرکار کول خزانے ہیں نے. تے جناب جابر کی فرمان گئے ہوئے پراں ہٹ جو اسی تے ازما کے ویکھیا ہے. اساں ازما کے ویکھیا ہے. اوے جنہ جو تکیا او اج وی دس دے نے. اوے جنہ جو تکیا او اج وی دس دے نے. اوے جڑے رب رسول وساوے اوہی وس دے نے. اوے جڑے رب رسول وساوے اوہی وس دے نے. اوے کڈی اچھی سوچ نبی دیاں اوے یاراں دی. آکھو ذرا کڈی اچھی سوچ نبی دیاں. بڑا پڑھو کڈی سونی سوچ نبی دیاں یاراں دی. ہر مشکل وچ طرف نبی دے نس دے نے. جدوں مشکل آئی حضور دی بارگاہ سرکار نے فرمایا